یغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم صدق اللہ مولانا العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ عشق و محبت پیار خلوص جناب باواز بلند درود و سلام الصلاۃ والسلام علیک یا الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا نور اللہ۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا محبوب رب العالمین وعلا آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ ان کے انداز زمانے سے جدا ہوتے ہیں، جو شہنشاہ مدینہ کے گدا ہوتے ہیں، جو شہنشاہ مدینہ کے گدا ہوتے ہیں، ان کے انداز اور مانگنے والو چلو ان کے در اقدس پر، مانگنے والو چلو ان کے در اقدس پر، جن کے دربار میں سلطان بھی گدا ہوتے ہیں، جن کے دربار میں سلطان بھی گدا ہوتے ہیں، ان کے انداز ہر طرف آہ فگاں ہوتے ہیں، دل روتا ہے، ہر طرف آہ فگاں ہوتے ہیں، دل روتا ہے، اہل دل جب تیرے کوچے سے جدا ہوتے ہیں، اہل دل جب تیرے کوچے سے جدا ہوتے ہیں، تو وہ مر مر کے بھی ہو جاتے ہیں زندہ الطاف، وہ مر مر کے بھی ہو جاتے ہیں زندہ الطاف،
عشق سرکار میں جو لوگ فنا ہوتے ہیں، عشق سرکار میں جو لوگ فنا ہوتے ہیں، ان کے انداز زمانے سے جدا ہوتے ہیں، جو شہنشاہ مدینہ کے گدا ہوتے ہیں۔ اللہ وحدہ لا شریک دی عقیدہ حمد و ثنا تو بعد ہدیہ درود و سلام ناز شریف دے چاند اشعار امام الانبیاء سید الانبیاء صلی اللہ سب کہہ دیو صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاکیزہ بارگاہ عشق و محبت پیار خلوص دے نال پیش کرن تو بعد حاضرین گرامی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ پاک دا لا تعداد مرتبہ شکر ہے کہ رب العالمین نے اپنے ذکر فکر دی محفل اندر بیٹھن دی سعادت نصیب فرمائی۔ الحمدللہ محفل دے اندر کثرت نال میرے پیر بھائی موجود نے، خلیفہ محمد نواز صاحب، محمد شہزاد صاحب، شاہ صاحب اور دیگر ساتھی میرے نال الحمدللہ حضرت علامہ مولانا مفتی محمد کیسر ندیم مجتبائی صاحب تشریف فرما نے، آپ دے علاقے دے قاری صاحب آپ نے انہوں محبت بھریاں گلاں سماعت فرمائیاں۔ محمد جمیل صاحب نے اپنے والد صاحب دے اصال ثواب واسطے محفل پاک دا انعقاد کیتا ہے۔ دعا فرماؤ رب العالمین پاک نبی صلی اللہ تعالی وسلم نے صدقے اس محفل نو اپنی پاکیزہ بارگاہ قبول و منظور فرما کے انہوں دے والد صاحب دے واسطے ذریعہ نجات ذریعہ بخشش بنائے، اور جنہ دے والدین حیات نے اللہ نے صحت عطا فرمائے، میرے سمیت جنہ دے والدین حالت ایمان چ پردہ فرما کے رب العالمین انہوں دی بخشش و مغفرت فرمائے۔ انشاءاللہ 4 بجے دے قریب انشاءاللہ اسی دعا کریں گے۔ قرآن پاک دے تیسرے پارے دی سورہ آل عمران چوں ایک آیت مقدسہ بڑی مشہور پڑھن دا شرف حاصل کیتا ہے۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا کہ اے محبوب تسی اپنی پیاری زبان چوں اعلان فرماؤ، تسی اپنی پیاری زبان چوں ارشاد فرماؤ، حکم صادر کرو، کل اے محبوب فرما دیو، اے محبوب فرما دیو، ان کنتم یعنی جہان والے نو اعلان کرو۔ میں محبت اللہ اس تو قبل میں تقریباً 1 گھنٹہ بیان کر کے آیا، تقریباً راوی دے کنڈے دسی گئے سے اس وجہ تو لیٹ ہو گئے، تو میرا دل کیتا ہے کہ میں اتنے عشق مصطفیٰ دی جڑی شمع نہ انہوں روشن کراں، تو انشاءاللہ اللہ ذات استقامت عطا فرمائے۔ تو قرآن پاک دی آیت دا ترجمہ سماعت کرو، انشاءاللہ یہ بڑے مسئلے حل ہوندے ہیں۔ رب فرمایا کہ محبوبہ تسی اپنی پیاری زبان چوں اعلان فرماؤ، ان لوگاں نو دسو، ان کنتم یعنی کائنات وچ وسن والے انہاں نو دسو، اگر تواڈے وچوں کوئی، سارے واسطے گل نہیں آئی، گل آئی ہے خاصاں واسطے۔ سبحان اللہ سبحان اللہ۔ کائنات بڑی دنیا وس رہی، بڑے آئے بڑے گئے، جدھر نو مرضی چلے جاؤ، دنیا ہی دنیا، دنیا ہی دنیا، کہ انی دنیا ادھر بھی رہندی لوگ۔ رب فرمایا کہ محبوب تسی فرماؤ ان کنتم، اگر کنتم جمع انہاں وچوں کوئی تحبون اللہ، اللہ دے نال محبت کرنا چاہتا ہے، اللہ نال محبت کرنا چاہتا ہے، تو او دے واسطے اللہ رب العالمین نے ایک شرط رکھی ہے۔ 10 بندے بیٹھے ہیں، 50 بیٹھے ہیں، ہر بندے دی اے دل دی خواہش ہے کہ میں ہاتھ چکاں، جیڑی دعا کراں تے رب العالمین میری دعا نو قبول فرمائے، اللہ اس دا پھل عطا فرمائے، ہے کہ نہیں؟ ہر بندے دی خواہش ہے،
ਭਾਵੇਂ ਉਹ ਮੌਲਵੀ ਹੈ, ਹਾਫਜ਼ ਹੈ, ਪੀਰ ਹੈ, ਕਾਰੀ ਹੈ, ਦੁਨੀਆ ਦੇ ਜਿਸ ਸ਼ੋਬੇ ਨਾਲ ਵੀ ਤਾਲੁਕ ਰੱਖਣ ਵਾਲਾ ਹੈ, اس دی دل دی آواز ہے کہ میں اللہ دی بارگاہ دے اندر مقبول بندہ بنا، خدا دا محبوب بنا، میں جیڑے بھی جملے اللہ دی بارگاہ پیش کرا رب العالمین میرے جملے پورے فرما دے. سبحان اللہ. ہے نا بھئی؟ ایسا ہر بندے دا دل کرتا ہے، لیکن رب العالمین نے یہ مقام پان واسطے ایک شرط رکھی ہے. رب فرمایا تحبون اللہ، سونیا تسی اعلان فرماؤ اگر اس کائنات وچوں کوئی میں خدا نال محبت کرنا چاہتا ہے تو میں خدا حکم دے رہا کہ فتبعونی، او میرے محبوب دی اتباع کرو، یحببکم اللہ. جدو میرے محبوب دی اتباع میں چاہو گے پھر آکھن دی لوڑ نہیں پائے گی، منگن دی لوڑ نہیں پائے گی. رب فرمایا محبوب نال وفا کر لو گے، محبوب دے بن جاؤ گے، میں رب یحببکم اللہ تواڈے نال پیار شروع کر دیواں گا. سبحان اللہ. سبحان اللہ. علامہ اقبال رحمت اللہ تعالی علیہ نے اس بات میں فرمایا کہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں. یہ جہاں چیز ہے کیا، لوح و قلم تیرے ہیں. لوح و قلم. اللہ اکبر. یار ماشاءاللہ. تو رب اللہ دا قرآن، یہ ترجمہ میں قرآن دا بیان کر رہا. ایک یہ نہیں کہ میرا جوشیلا انداز ہے تو میں جوش اپنے مزے نہ گل کر رہا، نہیں، اللہ دا قرآن ہے. فتبعونی، رب فرمایا سونے انہاں نوں کہ اگر رب نال پیار چاہندے ہو تو میں محمد دی اتباع کرو. سبحان اللہ. میں محمد نال اتباع کیے، حضور نال پیار کرو، حضور نال پیار کیے، حضور دیاں سنتاں نال پیار کرو. حضور دیاں سنتاں کی نے؟ داڑھی شریف، نماز شریف، روزہ شریف، زکات و صدقات، جنہ چیزاں دا حکم مصطفیٰ جان رحمت نے ارشاد فرمایا انہاں تے عمل کر لو. اے محبوب دی اتباع ہے. جدوں محبوب دے بن جاواں گے پھر اللہ رب العالمین دا قرآن کہہ رہے یحببکم اللہ. پھر کہن دی لوڑ نہیں، کسے دے کول جا کے فرمائش پان دی لوڑ نہیں، صرف محبوب دے بن جاؤ. یحببکم اللہ، اللہ تواڈے نال پیار فرمائے گا. ہیں اللہ تواڈے نال پیار کرے گا. تو یا اللہ تو پیار کرے گا، اسی محبوب دے بن جائیے. اللہ سونیا تو پیار فرمائے گا، تحفے وچ کی دیں گا؟ رب فرمایا یغفر لکم، میں بخش دیاں گا تانوں. مزے نال آکھیو سبحان اللہ. ہر بندہ دعا نماز دے اندر، نماز دے باہر جس ویلے دعا پڑھے روزے دار، یا جناب اللہ کو محفل تو بعد، محفل تو پہلا، ماں دے قدماں اندر بیٹھ کے، ماں دے قدماں تو بعد دیگر محفلاں دے اندر بیٹھ کے دعا کیتی جاندی ہے. یا اللہ تیرا ذکر خیر کیتا ہے، نبی دیاں نعتاں پڑھیاں نے، اللہ سونیا ساڈے گناہ معاف فرما دے، اللہ سونیا ساڈے گناہ بخش دے. آئندہ اللہ سونیا توبہ تے استقامت عطا فرما. ہر پیر فقیر نمازی بندہ دعا منگے گا. اللہ رب العالمین دا قرآن اعلان فرما رہا ہے محمد عربی دے غلام بن جاؤ، دعا منگن دی لوڑ نہیں پائے گی. رب فرما رہا ہے یار مصطفیٰ دا سمجھ کے یغفر لکم ذنوبکم، میں تواڈے سارے ہی گناہ بخش دیواں. اللہ اکبر. یا رسول اللہ فرمایا کہ محبوب دے نوکر بن جاؤ، محبوب نال وفا کر لو، محبوب دی محبت وچ آ جاؤ. میں خدا قرآن اندر وعدہ کر رہا تواڈے نال پیار بھی کراں گا، یغفر لکم ذنوبکم، تواڈے گناہ بھی معاف فرماواں گا. پھر اللہ فرمایا واللہ غفور رحیم. اللہ فرمایا میں ایدوں بھی بہتا مہربان ہاں، سبحان اللہ. میں ایدوں بھی بہتا بخشن والا، میں ایدوں بھی بہتا رحم فرمان والا. پھر اس پکیزہ مجلس دے اندر، بابرکت محفل دے اندر، جس دے اندر ختم خواجگاں دی تلاوت ہوئی، نعت خوانی ہوئی، حضور دے سچے سونے بچے تے جوان تے بزرگ غلام بیٹھے ہوئے نے.
ایک دعا کرو ایتھے برسن ہارے رم جم برسن ہارے رم جم برسن ہارے. نہیں نعت پڑھنی ہے ویکھو سواد کی بھی ہوں. اے میں حدیث شریف پڑھنی مصطفیٰ دا فرمان وہ تو پھر دل کھل جائے گا نا. ایک ذہن تیار کر رہے ہیں حضور دی بارگاہ دی اندر ترلا مارو پھر میں حدیث مصطفیٰ پیش کراں. برسن ہارے رم جم ایک بوند ادھر برسا جانا ایک بوند کملی والے حبیبی یا رسول اللہ جناباں دی خدمت دی اندر کوئی کلیاں عرض کرے تسی پھر بھی مہربانی فرمان دے ہو. محفل اندر پکاریا جائے تسی پھر بھی کرم نوازیاں فرمان دے ہو. امام شرف الدین بصیری رحمت اللہ تعالی علیہ بیماری دی حالت بستر تے پکارن تسی کرم نوازی فرمان دے ہو. پیر جماعت علی شاہ صاحب علی پور دی اندر پکارن تسی پھر بھی مہربانی فرمان دے ہو. غازی علم دین شہید رحمت اللہ تعالی علیہ میاں والی دی جیل اندر پکارن تسی پھر بھی کرم نوازی فرمان دے ہو. کملی والے ملک ممتاز حسین قادری اڈیالہ جیل اندر رہن سونیا اوتھے 18 مرتبہ اپنی زیارت دے جام پہ آتے. اسی گناہگاراں سیاہکاراں بدکاراں ساڈیاں اکھاں اس قابل نہیں پر سونیا تیرے بچیاں دا واسطہ دے کے عرض کرنے آج ایک نظر کرم ادھر بھی ہووے. برسن ہارے رم جم برسن ہارے. شہزاد صاحب چھڈو بس تسی نعت پڑھو مزے دے نال جنوں چاہیے ہون گے آپ ہی چوک کے لئی جائے گا. حضور دا کلام میرے نال مل کے آکھو برسن ہارے رم جم ایک بوند ادھر برسا جانا ایک بوند ساجانا منجدار میں ہوں بگڑی ہے ہوا منجدار میں ہوں بگڑی ہے ہوا میری کشتی پار لگا جانا جی میری کشتی مدنل میری کشتی جانا جی میری میاں پار. یہ تھوڑا مشکل ہے پیر میرے علی شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ دا کمال. ایک اور بابے دی گواہی پاواں تے حدیث مصطفیٰ جناب دی خدمت دے اندر پیش کراں. انج نہیں تے ترلا مار لو کدی آؤ غریباں دے محلے. اے دعائیا کلمات نے جتھے مصطفیٰ جانے رحمت ذکر ہوئے او جگہ جنت دا باغ بن جاندی ہے. اے جمیل دی دکان نہ سمجھا اے دکان ضرور ہے پر اج ذکر خدا دی برکت دے نال ذکر مصطفیٰ دی برکت دے نال جنت دا باغ بن چکی ہے. گھر دے اندر نبی دا ذکر ہوئے گلی اندر نبی دا ذکر ہوئے خدا دا ذکر ہوئے. وہ جڑی گلی ہے وہ جڑی جگہ ہے نا وہ کار ہی رہندا ہے لیکن ذکر دی برکت دے نال مصطفیٰ جان رحمت نے فرمایا وہ جنت دا باغ بن جاتی ہے. تے جنت دے باغ وچ دوزخی تے نہیں نہ جاندے. جنت دے باغاں وچ کون جان گے شاہ جی؟ جنتی جان گے. پھر پتہ چلیا محفل چاؤن والے جنتی بیٹھے. غلاماں نے عرض کیتا حضور فرمایا جنتی باغاں چوں دی لنگو تے کچھ کھا پی لیا کرو. غلام عرض کرتے ہیں سونیا جنت وچ جاواں گے
تے جنتی پھل بھی کھاواں گے. دنیا دے ایسے کیڑے باغ نے جتھے جنت ہے؟ حضور فرمایا جتھے اللہ رسول دا ذکر ہوئے وہ جگہ جنت دا باغ بن جاندی ہے. تے حضور اتھے میوے کیڑے نے؟ جنتی پھل کیڑے نے؟ حضور فرمایا جڑا اللہ رسول دا ذکر ہو رہا جنتی پھل ہے. سبحان اللہ. تے تسی مبارکباد دے میں تسی مستحق ہاں جنتی باغ اندر بیٹھے ہاں حضور دے فرمان دے مطابق جنتی پھل کھا رہے ہاں. اے جنتی پھل ہے حضور دا ذکر تے مزے دے نال للکار کے آکھو کدی آؤ غریباں دے محلے یا رسول اللہ دی صدا دے نال اے درو دیوار گواہ بن جان. داتا صاحب دے قدماں دے اندر ساڈی آواز پہنچے اوتھوں لوائے مور مدینے دی مدینے شریف ہواواں تے فضاواں ساڈی آواز لے کے پہنچ کے عرض کرن کملی والیا او بابے بلے شاہ دے قریب بستی اندر بیٹھے لوگ تیرا ذکر خیر کر رہے نے دیدار دے طالب بیٹھے نے انج یاد کر رہے نے کدی آؤ غریباں دے محلے. بیمار بندہ نہ بولے بڑھا بندہ نہ بولے جوان جڑا تندرستی آندا میری زبان ٹھیک ہے میں گلاں بیوی نال بھی کھلیاں کرنا یاراں نال بھی کھلیاں کرنا. اج عشق مصطفیٰ دی مجلس اندر بیٹھ کے جن نے میرے واسطے بولنا ہے محمد جمیل نہیں بولنا ہے نہ بولے جڑا اللہ رسول دی رضا واسطے بولنا چاہندا ہے عشق دے نال ترلا مارے کدی آؤ غریباں دے محلے لا کدی آؤ غریباں للہ گناہگار نے رات تیرے نے ملے. ہاتھ چوکے ذرا لہرا کے گناہگار نے رات تیرے نے ملے لا گناہگار نے رات تیرے رب فرمایا سونیا تو اپنی پیاری زبان چو اعلان فرما انہاں جہان والے نو دس اگر خدا نال پیار کرنا جے شرط میں اے رکھیے فتبعونی میرے محبوب دی اتباع کرو میرے محبوب دی اتباع کرو. یا اللہ لبے گا کی فرمایا یحببکم اللہ میں اللہ تواڈے نال پیار فرماواں گا. سنو حضور دے دیوانیو مصطفیٰ جان رحمت دی بارگاہ دے اندر حضرت صوبان رضی اللہ تعالیٰ عنہ حضرت مزے دے نال حضرت صوبان رضی اللہ تعالیٰ عنہ حاضر خدمت نے اکھاں وچ اتھرواں دیاں لہراں حضور دے یار بیٹھے ہوئے نے مصطفیٰ جان رحمت اپنا حسن بکھیر رہے ہیں. اوے حضور دے غلام دیوانے شمع رسالت دے پروانے اپنی جولیاں اپنے دامن اپنے دل اپنے کشکول حضور دے عشق دے نال بھرپور فرما رہے ہیں. سبحان اللہ سبحان اللہ. آج ایسی حضور دے ذکر نال بھرپور فرما رہے ہیں. صحابہ وہ صحابہ تھے جن کی ہر صبح عید ہوتی تھی. سبحان اللہ. صحابہ وہ صحابہ تھے جن کی ہر صبح عید ہوتی تھی. محمد عربی کے قدموں میں بیٹھتے تھے محمد کی دید ہوتی تھی. مصطفیٰ جان رحمت دیوانیوں امام الانبیاء سید الانبیاء صلی اللہ تعالی وسلم اپنی مسند نبوت بیٹھے ہوئے نے نبی دے یار بیٹھے ہوئے نے. حضرت صوبان رضی اللہ تعالی عنہ آپ کھڑے ہو گئے نے اکھاں دے وچ دھرواں دیاں لہراں جاری نے. مصطفیٰ جان رحمت دے قدماں دے اندر حاضر ہو کے عرض کردے نے سونیا ودھا دے چہرے والیا حامیم دیا سونیا کنڈلاں والیا. سبحان اللہ مٹھی نہ ہوئے عشق نال سبحان اللہ.
یاسین دے سیریاں والیا علم نشرہ دے پیارے تے سونے سینے والیا ید اللہ دے سونے گورے ہتھاں والیا فدا کا امی و ابی و جسدی و روحی سونے میرے ماں باپ جناب دے قدمہ تو قربان ہو جان سونے میرا جسم بھی تیرے قدمہ تو قربان میری جو بھی تیرے قدمہ تو قربان کملی والیا میرے دل اندر ایک سوال اٹھ دائے دنیا دے اتے رہ کے ساڑا جیڑے ویلے دل کر دائے جدو دل کر دائے نس کے جناب دی بارگاہ بھی جان کے اپنی اکھاں دی پیاس بجانے سونے زیارتاں دے جام پیتے ہیں جدو دل کر دائے اکھاں نو پیاس لگے اسی سونے جنابہ دی قدمہ چاہ کے چہرہ بددعا بیک کے تے دل دی پیاس بجانے ہیں سونے سرور مل جاندہ ہے سینہ ٹھر جاندہ ہے آقا یہ تے دسو کل محشر دا دن ہوئے گا اینی دنیا اتھے موجود ہوئے گی تسی اپنے اعلیٰ مقام تے ہوو گے اگر محشر والے دن دل کر بیٹھا کہ جناب دی زیارت کیتی جائے تو سونے اتھے کی بنے گا اتھے کنج ملیں گے بلکہ سلطان العارفین رحمت اللہ تعالی علیہ حضرت سلطان باہو سرکار آپ فرماندے نے بے بسم اللہ اس اللہ دا ہے موڑ سلطان باہو سرکار دی گل سنن دا حدیث دی چس آ جائے گی سنو سلطان العارفین دی گل فرماندے نے بے بسم اللہ اس میں اللہ دا تے اے بھی کہنا مدن سبحان اللہ حدوں بے حد یارو درود نبی تے حدوں بے حد درود نبی تے جس دا کل پسارا کہہ دو سارے جس دا کل پسارا نال شفاعت سر ور عالم اے چھٹ سی عالم سارا ہوں میں قربان اونا تو یا حضرت باہو جنہ ملیا نبی سہارا اللہ اکبر یا رسول حق فرید یا فرید حضرت سبحان رضی اللہ تعالیٰ نو مصطفیٰ جان رحمت قدمہ دی اندر ہاتھ جوڑ کے رو رہے نے سونیا دنیا تے جدوں دل کرے جناب دی مجلس اندر نہ سونے کل محشر دا دن ہوئے گا کتھے ہوو گے حضور نے فرمایا او غلاموں پریشان نہ ہوو ایویں پریشان نہ ہوو حضرت سبحان دے جواب دے مصطفیٰ نے فرمایا سبحان المرء مع من احب الیہ کائنات دی اندر رہن والا جدے نال پیار کرے گا کل محشر والے دن او دے نال ہوئے گا
جیڑا میرے نال پیار کرے گا او محشر وچ وی نال اللہ اکبر پیر میرے علی شاہ صاحب فرماندے ہیں کوئی اسمانی تارا خلیفہ نواز صاحب ایڈی صدارت وچ محفل سجی کوئی اسمانی تارا کملی والڑیا سانو تیرا سہارا مدد نہ رکھو ذرا کملی والڑیا سانو سہارا کملی والڑیا سانو تیرا بدلانے چھا کیتے بدلانے چھا کیتے آپ رب من جائے گا جدوں سونے نہا عشق نال یار آپ رب من جائے گا جدوں سونے نے کیتے رت لال بنے رہنے چاننی چاندی نہیں آقا چانن تے پیر میرے علی شاہ صاحب فرماندے نے چپ کر میرے علی ایتھے جا نہیں ہو کوئی مثال نہ ڈولن دے کوئی مثال نہ ڈولن دے چپ کر میرے علی ایتھے حضرت سبحان رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دیں سونیا اتھے کی کریں گے حضور فرمایا المرء مع من حب الی دنیا طرح کے بندہ جدے نال پیار کرے گا کل محشر والے دن ہو دے نال جائے گا کڈے بھاگاں والا بندہ ہوئے گا جڑا حضور دے نال ہوئے گا سبحان اللہ سبحان اللہ یہ کدوں ہوئے گا یہ ادوں ہوئے گا جدہ چلنا پھرنا اٹھنا بیٹھنا مصطفیٰ جان رحمت صلی اللہ تعالی وسلم دی منشا دے مطابق ہوئے گا حضرین اگرامی سنو حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ یہ وہ صحابی رسول نے جنہاں 10 سال مصطفیٰ دی نوکری کیتی ہے آپ دی 10 سال دی عمر مبارک سی جب حضور مدینہ شریف تشریف لے آئے نے حضور 63 سالہ عمر دے اندر حضور نے ظاہری پردہ فرمایا آپ دی عمر اس ویلے 20 سال سی آپ فرماندے نے میں حضور دی بارگاہ چ حاضر ہو گیا عرض کیتی آقا اے دسو کل محشر والے دن تانوں ملنا ہوئے تے کتھے ملیے سبحان اللہ صحابیاں دا ذرا عقیدہ ویکھو کہ محشر کدوں لگنا ہے کدوں قیامت آنی ہے حضرت انس نے پوچھیا سونیا حضور یہ نہیں آکھیا کہ میں تے جاندا ہی نہیں مصطفیٰ جان رحمت نے فرمایا بہ جا میں تینوں دساں میں کتھے ملے گا سبحان اللہ جناب انس رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے ودھا دے چہرے والیا حامیم دیاں کنڈلاں والیا یاسین دیاں سیریاں والیا لامرو کا دی جان والیا کل معاشر والے دن اگر جنابانو ملنا ہوئے کتھے ملو گے 1.25 لاکھ نبی کمو بیش ہونگے انہاں دیاں امتاں موجود ہونگیاں جناب آدم علیہ السلام تو لے کے قیامت تک ہر آدمی اتھے موجود ہوئے گا ہر بندہ اتھے موجود ہوئے گا سنیا کتھے ملو گے کتھے ملنا چاہیے کوئی مقام دس دے ہو انہیں رش دے اندر لپنا ہوئے تاکہ آسانی نال مل لئیے حضور نے فرمایا دیوانیاں بڑا سونا سچا سوال کیتا ہی حضور فرمایا میں 3 مقامات دے ہواں گا کنیا مقامات دے بھئی آندہ نبی نو پتا کوئی نہیں 1500 سال پہلا حضور نے فرمایا
1500 سال بیت رہے نے قیامت اجے پتہ نہیں کدوں ہونی ہے کتھے کتھے دنیا ہوئے گی حضور جان دے نے اس دن میں کتھے ہوواں گا غلام کتھے ہون گے ہیں میں کتھے ہوواں گا غلام کتھے ہون گے دیوانے نے عرض کیتی آقا کتھے ہوو گے محبت مصطفیٰ دا بیان سنن والے سننا ذرا حضور نے فرمایا میرے 3 مقام ہون گے پہلا پل صراط ہوے گا دوسرا جناب اعلی حوض کوثر ہوے گا تیسرا میزان ہوے گا حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے کملی والیا تسی جناب اعلی پل صراط تے کی کر دے ہوو گے حضور نے فرمایا میں اوتھے کھڑا ہوواں گا میں اوتھے کھلوتا ہوواں گا میری گناہگار امت اپنے عملاں دی وجہ تو ڈگمگاندی ہوئے گی جدوں میں سامنے کھلوتا ہوواں گا میرے چہرے دی زیارت کردے جان گے پل لنگ دے جان گے عشق نال سبحان اللہ اوے عملاں تے مان نہ کری عملاں تے مان نہ کری عملاں تے مان نہ کری عملاں تے مان کیتا تے روڑ جان گے کیونکہ او جبار قہار کہاوے مت روڑ دے وے دودھ کڑیا مان کرنا ہی تے مصطفیٰ دی نوکری تے کر مان کرنا ہی تے مصطفیٰ دی غلامی تے کر حضرت انس عرض کر دینا کہ پل صراط تے کی کرو گے حضور نے فرمایا میں سامنے کھڑا ہواں گا گناہگار امت اپنے عملہ دی بنا تے ڈگمگاندی ہوئے گی کوئی 10 فٹ دا پل نہیں 50 فٹ دا پل نہیں وال نالوں بریک تلوار نالوں تیز ہے جتوں میں تو سب اتوں دی گزراں گے حضور نے فرمایا میں سامنے کھڑا ہواں گا غلام چہرہ ویندے جان گے اس کو مسجد اندر جوم دے جان گے ننگ دے جان گے ننگ دے جان گے اعلیٰ حضرت دی روح وجد آ گیا آپ فرماندے نے رضا پل سے اب رضا پل سے اب وجد کرتے گزریے ڈرن دی لوڑ کوئی نہیں اعلیٰ حضرت فرمایا رضا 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 پل سے اب وجد کرتے گزریے کہ ہے لب پہ سلم صدائے محمد حضور ہوتے کھلو کے دعا مانگ دے ہونگے یا ربی سلم امتی یا ربی سلم امتی یا اللہ میری امت نو سلامتی نال گزار دے میری امت نو سلامتی نال گزار دے حضور فرمایا میں ہوتے دعاواں مانگدا ہواں گا میں ہوتے دعاواں کردا ہواں گا امتی چہرہ ویندے جان گے اے آکھو قاری صاحب کیسی محبت علی گل کر رہے ہو بیبیاں حسن یوسف ویکھن پتہ نہ چلے فروٹ دی جگہ انگلیاں کٹ دیاں نے پتہ نہیں چل ادھر سامنے یار دا چہرہ ہوئے غلاماں نو پتہ ہی نہیں چلنا پل جا رہے ہیں کہ ہے لب پہ سلم صدائے محمد ادھر اقبال دی روح وجد آ گیا آندہ تماشا تو دیکھو سبحان اللہ اعلیٰ حضرت دی گل ویکھی نا اقبال نے کیا اتھے تے میری روح بھی نہیں پہنچی جتھے اعلیٰ حضرت گل کر گئے نے انہیں بھی اپنی محبت اظہار کیتا علامہ اقبال فرماندے نے تماشا تو دیکھو تماشا تو دیکھو جہنم کی آتش تماشا تو دیکھو جہنم کی آتش لگائے خدا اور بجائے محمد لگائے خدا اور بجائے محمد صلی اللہ تعالی وسلم دیوانی عرض کی تھی سونے اگر پل صراط نہ مل سکو تو پھر حضور فرمایا پھر حوض کوثر تے آ جاویں کتھے آ جائی مزے نال کتھے گئی حوض کوثر تے آقا حوض کوثر تے کی کرو گے حضور فرمایا 50,000 سال دا دن گرمی دی تپش سوا نیزے تے سورج دی اگ برسدی ہوئے گی زمین تانبے دی طرح تپدی ہوئے گی لوگ اپنے اعمال دے اندر سرابور ہونگے پسینے کھلے ہونگے حضور فرمایا میں حوض کوثر تے اپنے غلاماں نو مٹھا تے سونا دودھ پیاندا ہواں گا
ہاتھ چوکیا کو سبحان اللہ سبحان اللہ ہاں حضور فرمایا اوتھے میں غلاماں نو اوزے کوثر پیاواں گا جیڑا دودھ نالوں زیادہ سفید ہے اور شہد نالوں زیادہ لذیذ ہے سبحان اللہ سبحان ہیں اوتھے جناب اعلی حضور فرمایا اوتھے مل لیا جے غلام عرض کیتی اگر آقا اوتھے بھی نہ مل سکیے تے پھر مصطفیٰ جان رحمت نے فرمایا پھر جتھے نیکیاں تول دیاں ہون اوتھے آ جایا جے اللہ سبحان اللہ جتھے نیکیاں تول دیاں ہون اوتھے آ جایا جے فرشتیاں ڈنڈی تے نہیں مارنی اوتھے کہ وجنی ہے وہ دنیاوی کنڈے تے نہیں نا کہ دکان دا ڈنڈی مار دین گاہک نو پتہ لگے یا نہ لگے ہاتھ دی صفائی پیش کر جے تے بڑا خوش ہوئے کہ میں دال آ لیا انہاں نہیں پتہ کور چ نیرا کر لیا دال آ کے ہاں کو 2-4 گرام گھٹ ود تول لے گا تے کی فرق پہ چلا سنو مصطفیٰ دے دیوانیوں حضور فرمایا میں اوتھے میزان تے ہوواں گا تکڑی تے ترازو تے کنڈے تے تولن والے فرشتے ہون گے نیکیاں حضور اوتھے کی کرو گے فرمایا جڑے غلام دیاں نیکیاں گھٹ جان گیاں انہاں نو ودا ودا جنت کلدا ہوواں گا سبحان اللہ اور مزے نال آکھو سبحان اللہ سبحان اللہ اور عشق دے نال سبحان اللہ سبحان اللہ اللہ اکبر ساڈے نبی دی رات واہ یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں 1.25 لاکھ نبیاں وچ نہ کوئی آیا نہ کوئی آنا ہے اس واسطے ہاتھ بلند کر کے نعرہ مارو یا مصطفیٰ خیر الورا تیرے جیا اللہ سلامت رکھے بازو سلامت رہن اے حضور دا نام آوے تے اچھل اچھل کے لیا کرو اے بازو کی نے عرض کرے کرو سونیا کہ تے تون بھی لوانی پہ تے سی حاضر ہاں سبحان اللہ اسی ہاتھا کیے تے ہاتھ مرضی جنہیں مرضی جن چکنے نے بے شک نہ چکے جنہیں اللہ رسول دی محبت میں جوان ہے نا بندہ ایک تے ٹھیک ہے بندے بازو نو درد نہ چکے تے جنوں پتہ ہے میں ٹھیک ٹھاک ہاں تے حضور دے ذکر وچ چک رہا عشق نال آکھے یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا تیرے کوئی نہیں کنوں کماں میں تیرے جیا آقا تیرے جیا کوئی نہیں مکے رہن والیا سینے لان والیا ٹھیڈے کھان والیاں نو سینے لان والیا تیرے بنا ڈگے آنو کوئی نہیں سنبھالدا یا مصطفیٰ خیر حضور فرمایا جے تم انہوں میزان تے نہ مل جناب اعلیٰ حوض یا پل صراط تے نہ ملے پھر میزان تے آ جاویں غلام عرض کیتی آقا اوتھے کی کرو گے حضور نے فرمایا جس غلام دیاں نیکیاں کٹ جان گیاں امام بخاری نے ایک روایت نقل کیتی ہے فرشتے ایک بندے نو دوزخ لے کے جان گے جناب ابراہیم جناب آدم علیہ السلام ویکھن گے حضور دے امتی نو فرشتے دوزخ لے کے جا رہے نے حضور دی بارگاہ چان کے عرض کرن گے آقا جناب دے امتی نو فرشتے دوزخ لے کے جا رہے نے حضور اپنے گناہگار امتی پیچھے دوڑ لان گے حضور دوڑ لا کیا کرو فرشتیوں رک جاؤ ٹھہر جاؤ انہوں واپس میزان تے لے آؤ فرشتی عرض کرن گے یا اللہ ہن کی کریے رب فرمائے گا جی میں میرا محبوب آندا جے اون جی کرو اون جی
میزان تے واپس آن گے فرشتے آکھن گے سونے نیکیاں کٹ گئیاں بدیاں ود گئیاں دوزخ لے کے جا رہے ہیں حضور اپنی مبارک جیب اندر ہاتھ مارن گے ایک ٹکڑا نورانی کٹ کے نیکیاں والے پلڑے وچ رکھن گے نیکیاں والے پلڑے وچ رکھن گے نیکیاں ود جان گیاں بدیاں کٹ جان گیاں اللہ فرمائے گا فرشتیو اینو جنت دے دیو اور جنت وال جائے گا پوچھے گا سونیاں کیڑی نیکی کم آئی ہے مصطفیٰ فرمان گے ایک واری میری ذات درود و سلام پڑھیا ایک واری دنیا تے میری ذات درود و سلام پڑھیا سیا آج جو تیرا درود تیرے کم آ گیا ہے میں محمد نے تیریاں نیکیاں وچ درود رکھیا ہے اللہ نے درود دی برکت دے نال انو جنت عطا فرما چھڑی اللہ یا رسول اللہ میری سرکار دے دیوانے ہوں بات ختم مرنا ہو دا جڑا حضور دا ہو کے مرے جیونا بھی ہو دا جڑا سرکار دا ہو کے جیوے حلال وچ برکت حرام وچ برکت نہیں پامیں لکھ کماؤ پامیں کروڑ کماؤ حرام وچ برکت نہیں حلال وچ برکت ہے پامیں دیہڑی 800 ہی لگ جائے ایدے وچ ہی برکت ہے تو حلال ہی رزق دی وجہ تو ساڑیاں نمازاں قبول نے ساڑے روزے قبول نے زکاة و صدقات قبول نے ہر شے کیوں حرام دا ایک لقمہ یعنی ایک برکی پیٹ اندر تر جے حضور فرمایا 40 دن تک نماز قبول نہیں ہوندی جڑا روز کو روپیہ 200 400 500 پھٹی مار کے لے آئے گھر تے بچیاں نو کھوائے تے انہاں بعد اب تے نہیں نہ ہونا اس واسطے کچھ ماں پیو تے بھی اصول نے حق نے کہ اولاد نو کیسا کھلائے کیسا پلائے تاکہ یہ اولاد جیڑی انہاں دی نافرمان نہ ہوئے بلکہ با ادب بن جائے اولاد دا یہ حق ہے کہ جنہاں دے والدین ناراض نے جنج ہووے اونج والدین نو راضی کرن جنج ہووے یہ نہیں کہ میں 2 واری منان گیا نہیں منیا باپ نہیں منی یا ماں نہیں منی یہ حکم نہیں فرمایا 20 واری جا 50 جنج من دی اونج منا پیو دی رضا وچ اللہ دی رضا ہے ماں دی رضا وچ اللہ دی رضا ہے ہاں انہاں دا اے او بزرگ نے بندہ سویرے اکھاں بھی نہ دھوے بڈھی بھی نہ کول بہن دے تے ماں دا چہرہ ویکھے تے اللہ مقبول حج دا ثواب عطا فرما چھڑدا ہے انہاں دی سیوا انہاں دی محبت تے باپ واسطے اے محبت ہے کہ اپنی اولاد نو حلال رزق کھوایا جائے اپنی اولاد نو ایسی مصیبت وچ نہ پایا جائے کہ وہ پریشان ہون کہ ماں دی گل منیے کہ پیو دی گل منیے یہ بھی مسئلہ علماء فرماندے نے اگر ماں کہے اے کام کرو باپ کرے اے کام کرو تو پھر باپ دی گل منو کیونکہ باپ حاکم ہے گھر دا باپ کی ہے حاکم ہے گھر دا تے باپ دی گل مننی چاہیے والدین نو ایسا عمل نہیں کرنا چاہیے کہ اولاد پڑھنے پہ جائے کہ اسی ہن کی کریے ادھر جائیے کہ ادھر جائیے لہذا محبت عقیدت پیار دینا اللہ فرمایا سونیا تسی اعلان کرو اگر خدا نال محبت کرنا چاہتے ہیں فتبعونی میں محبوب دی اتباع کرن یحببکم اللہ میں اللہ انہاں دے نال پیار فرماواں گا یغفر لکم ذنوبکم انہاں دے گناہ پاک کر دیاں گا انہاں نو معاف فرما دیاں گا انہاں نو بالکل پاک کر دیاں گا اللہ فرمایا واللہ غفور الرحیم میں ایدوں بھی بہت بخشن والا تے رحم فرمان والا مصطفیٰ جان رحمت دے دیوانیو یہی حضور دی محبت ہے حضور فرمایا کل معاشر الدن جڑا دنیا نال محبت کرے گا دنیا نال اٹھایا جائے گا ہیں جڑا وہ دنیا داراں نال پیار کرے گا انہاں نال اٹھایا جائے گا کڈا بھاگاں والا ہے جڑا ماں پیو دی سنگت دے وچ مصطفیٰ دے قدماں وچ بیٹھا ہوئے گا ہیں یہ ہوئی ہے یہ دنیا فانی ہے نا ہر بندے نو پتہ ہے لیکن کامیاب ترین بندہ وہ ہے جڑا حضور دا ہو کے جیوے مصطفیٰ جان رحمت دا ہو کے جیوے اللہ رب العالمین اپنے پیارے حبیب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے صدقے سانو سب نو ایمان والی زندگی رب العالمین ایمان والی موت عطا فرمائے آمین وما علینا الا البلاغ المبین کھڑے ہو